بسم اللہ الرحمن الرحیم۔ اج دی پنجابی بیٹھک چ میں تہاڈا میزبان محمد نعمان سہیل تے ساڈے نال موجود نیں میڈیا دے نمائندے میر عاصم حسیب تے اوہناں دے نال موجود نیں نیئر علی گجر۔ تے اج دی ساڈی پنجابی بیٹھک چ اچے اچے پروہنے کوک پاکستان کوک چوں محمد حسنین بھٹی صاحب موجود نیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ اج دی ساڈی بیٹھک دا موضوع ہے چرخہ تے اوہدی سماجی تے معاشی اہمیت تے اوہدے اتے صوفیاء کرام نے اوہنوں کنج بیان کیتا ہے۔ اوہدے اتے گل کرن گے ساڈے نال محمد حسنین بھٹی صاحب۔ بہت مہربانی جی حافظ نعمان صاحب۔ اج دی کوک پاکستان کوک دی اج دی پنجابی بیٹھک دا جیہڑا سرنامہ ہے، بہت ودھیا، بہت اچھا، کیونکہ چرخہ مڈھ قدیم توں ہی ساڈے وسیب، ساڈے پنجاب دے وسیب دی علامت ہے۔ اور ایہنوں میں اک آفاقی حیثیت نال وی ویکھنا واں، عالمگیر حیثیت نال وی ویکھنا واں کہ پوری دنیا چ ظاہر ہے چرخہ ہر وسیب دا حصہ رہیا ہے، کیونکہ ایہدے اتے جیہڑا کت کے، سوت کت کے جیہڑا کپڑا بنایا جاندا سی، اس توں بعد فیر کھڈیاں تے اوہ کپڑا دتا جاندا سی۔ اوہ جیہڑی پونیاں توں دھاگا بندا سی، دھاگے توں بعد فیر جیہڑا اگلا جیہڑا پروسیجر سی کہ اوہ دھاگا تیار جدوں ہو جاندا سی چرخے تے، تے فیر اوہ اگے کھڈیاں تے منتقل کر دتا جاندا، اوتھوں کھیس بندے سن، کپڑا بندا سی۔ اور ایہہ اک معاشی علامت وی سی، سماجی علامت وی سی۔ صوفیاء کرام دا کمال ہے، شاہ حسین ہون، سید علی حیدر ملتانی ہون، سید وارث شاہ ہون، میاں محمد بخش ہون، بلھے شاہ ہون، سب نے ہی سماج وچوں علامتاں لئیاں، مثالاں لئیاں، اوہناں نوں ورت کے اوہناں لوکائی نوں گل سمجھان دا آہر کیتا ہے اور بڑی سوہنی گل کیتی ہے۔ چرخہ چونکہ وسیب نال جڑیا ہویا سی، ایہدے نال معاشی وی سی، سماجی تعلق وی سی، لوکاں دیاں چاواں سدھراں دا اک ترجمان۔ ایس ٹائم چرخہ ساڈے سامنے وی موجود ہے۔ تے آپ صاحب، گل ایس طرح کہ ہر صوفی نے ایہنوں، اس علامت نوں لیا تے لوکائی دی اصلاح دی کوشش کیتی، ایہنوں ورت کے۔ عورت دی گل کیتی، سوانی دی گل کیتی، سوانی دی گل کردیاں لوکائی نوں درس دتا، داج دی گل کیتی۔ ہن اسی گل کراں گے کہ جیہڑا پروسیجر ہوندا سی، جیہڑا سماج دے وچ چرخہ ورتیا جاندا سی، ایہہ کی سی؟ سب توں پہلاں ایہہ وی جی کپاہ، کپاہ تیار ہو جاندی سی۔ کپاہ توں بعد اس کپاہ نوں ویلنے توں گزرنا پیندا سی، فیر اوہنوں پنجیا جاندا سی تے جدوں روئی تیار ہو جاندی سی تے فیر پونیاں تیار ہوندیاں سن، اوہ جیہڑا گولا سی روئی دا۔ اس توں بعد فیر اس روئی نوں، جیہڑا سی نا پونی نوں گزاریا جاندا سی چرخے توں۔ اوہدی بریک دھاگا بندا سی، دھاگا تیار ہوندا سی تے اس دھاگے نوں فیر جیہڑا سی نا اپنا تکلے دے اتے اک باقاعدہ اک چھلی بندی سی، اس چھلی توں فیر جیہڑا دھاگا تیار ہوندا سی، اوہ چھلی تے دھاگا ہوندا سی، اس توں فیر کپڑا تیار ہوندا سی۔ اس طرح اک معاشی اک سمبل سی۔ ہن اوہی چیز مشینی حوالے نال ہو رہی ہے، لیکن اصل وچ انسان مڈھ قدیم توں چرخے نال وابستہ ہے۔ تے چرخے نوں اک علامت دے طور تے ورتیا ہے، کیونکہ اک سماجی علامت، تاکہ لوکاں دی توجہ گین کیتی۔ اج لوماں نیں، ٹھیک ہے نا، اوہ وی چرخہ ہی ہے، جدید چرخہ ہے۔ تے اج وی بابا بلھے شاہ نے جیہڑا میسج دتا، اوہ امر ہے۔ پوری دنیا دے وچ آپ دی کافیاں پڑھیاں جاندیاں نیں اور چرخے دی علامت نوں ورت کے لوکائی نوں سمجھان دی کوشش کیتی گئی ہے۔ تے اوہناں نے کی کیتا؟ اوہناں چرخے توں مراد اک انسانی جسم لیا ہے کہ ایہہ اک انسانی جسم ہے، چرخہ ہے۔ ایہنوں اوہناں چرخہ آکھیا کہ چرخے دے اتے تسی کتو گے، تے جے تسی نہیں کتو گے، یعنی نیک عمل نہیں کرو گے، چنگے کم نہیں کرو گے دنیا دے وچ رہندیاں، تے فیر دنیا تے آخرت دے وچ پچھتاوے توں اڈ ہور کجھ حاصل نہیں ہوئے گا، آپ صاحب۔ بالکل۔ تے اوہناں دی اک بڑی مشہور کافی ہے، کافی دے بڑے وڈے شاعر نیں سید بلھے شاہ رحمت اللہ علیہ۔ اوہ فرماندے نیں، اٹھ جاگ گھراڑے مار نہیں، ایہہ سوہن تیرے درکار نہیں۔ اٹھ جاگ گھراڑے مار نہیں، ایہہ سوہن تیرے درکار نہیں۔ اوہ کہندے نیں، توں ستیاں عمر ونجائی اے، تیری ساعت نیڑے آئی اے، توں چرخے تند نہ پائی اے، توں چرخے تند نہ پائی اے۔ یعنی کہ دیکھ، توں اپنا ویلا ضائع کر دتا ہے، توں اپنا وقت ضائع کر دتا ہے۔ کی کرسیں داج تیار نہیں، توں ستیاں عمر ونجائی اے، تیری ساعت نیڑے آئی اے، توں چرخے تند نہ پائی ہے، کی کرسیں داج تیار نہیں، اٹھ جاگ اٹھ جا گھراڑے مار نئیں، ایہہ سوہن تیرے درکار نئیں۔ یعنی اوہ سوانی دے داج دی مثال ورت کے نیک عملاں دی درس دے رہے نیں، مت دے رہے نیں کہ اوہ آہندے نیں اٹھ جاگ، یعنی جاگ پے بندے، جاگ پے انسان، جاگ پے، ویلا بہت تھوڑا اے۔ دنیا دا جیہڑا دھندا اے بہت گھٹ اے تے تیری ساعت نیڑے آئی اے، توں چرخے تند نہ پائی ہے۔ ٹھیک اے جی۔ فیر اوہ اک ہور کافی دے وچ جیہدا عنوان اے، یعنی چرخے نوں اوہنوں تھاں تھاں ورتیا۔ اپنا جیہڑی گل اے اوہ کرن لئی، مطلب اوہنوں سمجھان لئی۔ سمجھان لئی لوکاں اوہنوں لوکائی نوں بہتر انداز نال کھول کھول کے بیان کیتا اے۔ اک اوہناں دی کافی اے، کت کڑے نہ وت کڑے، چھلی لاہ بھروٹے گھت کڑے، ماں پیو تیری گنڈھی پائیاں۔ گنڈھاں ہوندیاں نیں جیہڑا رشتہ طے کیتا جاندا اے، جدوں ویاہ دی کوئی تاریخ مقرر کیتی جاندی اے، تے فیر اوہ اوہدے بارے دسیا جا رہیا اے۔ اوہ کہہ رہے نیں کت کڑے، یعنی کت لے، سوت کت لے، چرخہ کت لے، چرخہ چلا لے، نہ وت کڑے توں دوبارہ ایتھے نہیں آؤنا۔ نہیں آؤنا۔ تے وت کڑے مطلب دوبارہ تیرا آؤنا ہن کڑے ممکن نہیں۔ چھلی لاہ بھروٹے گھت کڑے، یعنی اوہ چھلی جیہڑی اے توں بنا لے، اوہ دھاگا بنا لے، پونیاں جیہڑیاں سن، پونیاں توں چھلی بنا لے، ایہدے اتے چرخے نوں چلا کے، یعنی نیک عمل کر لے، ویلا تھوڑا ای۔ ماں پیو تیری گنڈھی پائیاں۔ ویکھو، علامتاں وسیب دیاں نیں، چرخہ وی وسیب دی علامت اے نا، ہاں جی۔ کہ ماں پیو نے تیری گنڈھی پائی، تیری تاریخ طے کرتی اے ویاہ دی، ہن توں دوسرے گھر ٹر جانا اے۔ اجے نہ تینوں سرتاں آئیاں، ماں پیو تیری گنڈھی پائیاں، اجے نہ تینوں سرتاں آئیاں، دن تھوڑے تے چاہ مکلائیاں، نہ آسیں پیکے وت کڑے۔ یعنی ہن توں پیکے نہیں آؤنا، توں سوہرے رہنا اے۔ کت کڑے نہ وت کڑے، چھلی لاہ بھروٹے گھت کڑے۔ جے داج وہونی جاویں گی تاں کسے بھلی نہ پاویں گی۔ یعنی جے توں داج تیار نہ کیتا، داج توں بغیر ٹر گئی تے فیر توں کسے نوں چنگی نہیں لگیں گی۔ توں شوہ نوں کیویں رجھاویں گی؟ یعنی تیرا محبوب تیرے ول دھیان وی نہیں کرے گا، کیونکہ تیرے کول تے نیک عمل نہیں۔ یعنی مجاز دے پردے دے اندر حقیقت دی ول اشارہ کر رہے نیں کہ جدوں بندے نے مر جانا، رب دے حضور پیش ہونا اے، تے اوہ اگر اوہدا داج تیار نہیں، یعنی عمل نہیں چنگے، تے فیر اوہ شوہ نوں کیویں رجھاویں گی؟ کجھ لے فقیراں دی مت کڑے، کت کڑے نہ وت کڑے، چھلی لاہ بھروٹے گھت کڑے۔ دیکھو، بڑا سوہنا انداز اے۔ اور اوہ سمجھان دی کوشش کر رہے نیں، آہر کر رہے نیں بابا جی بلھے شاہ کہ لوکائی نوں بار بار جگا رہے نیں کہ کت لو، کت لو، ویلا وے۔ ایہہ عمل تے بیداری دے بڑے وڈے مبلغ نیں سید بلھے شاہ رحمت اللہ علیہ، تے اوہ نیک عملاں دی گل کردے نیں۔ تے فیر اوہناں دی بڑی ہی مشہور کافی اے، لوکائی دے وچ بڑی پاپولر رہی اے، کر کتن ول دھیان کڑے۔ ایہہ قوالاں نے پڑھی، گان والیاں نے گائی، اج وی گائی جا رہی اے۔ بڑے سوہنے انداز دے اندر فیر اک سوانی دی گل کردے نیں، فرماندے نیں، کر کتن ول دھیان کڑے، جد سب سئیاں ٹر جان گیاں، فیر اوتھوں مول نہ آؤن گیاں، آ چرخے مول نہ ڈھاؤن گیاں، تیرا ترنجن پیا ویران کڑے، کر کتن ول دھیان کڑے۔ ترنجن اوہ جگہ سی جتھے بہہ کے سوانیاں، عورتاں، بیبیاں چرخہ کتدیاں ہن اکٹھیاں ہو کے۔ تے فرمایا، تیرا ترنجن پیا ویران کڑے، کر کتن ول دھیان کڑے۔ کر مان نہ حسن جوانی دا، پردیس نہ رہن سیلانی دا، کوئی دنیا جھوٹی فانی دا، کر کتن ول دھیان کڑے، نہ رہسی نام نشان کڑے۔ یعنی ایہہ جیہڑی جوانی اے، ایہہ سب ختم ہو جانی اے۔ ایہہ انسان نوں نظر آ رہیا اے، مگر انسان سمجھ جا۔ فیر فرماندے نیں، کر کتن ول دھیان کڑے، ایہہ پیکا راج دن چار کڑے، نہ کھیڈو کھیڈ گزار کڑے، نہ رہو ویہلی کر کار کڑے۔ یعنی ویہلی نہ رہ، نہ رہ ویہلی کر کار کڑے، گھر بار نہ کر ویران کڑے۔ یعنی اپنے گھر نوں برباد نہ کر۔ گھر توں مراد ایہہ وے کہ جیہڑا آؤن والا گھر، دارِ آخرت دی گل ہو رہی اے کہ نیک عمل کر لے، کت لے، چرخہ کت لے، ایہہ ہی ٹائم، یعنی اپنے جسم نوں نیکی دے وچ لا لے۔ جیہڑا وی ویلا ہتھ آ رہیا، اوہنوں استعمال کرو۔ اوہنوں ورتنا، اوہنوں ورت کے اگانہہ ودھنا اے اور اپنی زندگی نوں سنوارنا اے۔ یعنی دنیا دی جیہڑی حیاتی اے تے کوئی مان نہیں، ایہہ ویران نہ کرو ایہنوں۔ فیر فرماندے نیں، توں ستیاں رین گزار نہیں، مڑ آؤنا دوجی وار نہیں، فیر بہنا اس بھنڈار نہیں۔ کہ ایتھے توں کنا چر بہہ رہنا اے انسان، توں اس بھنڈار دے وچوں ٹر جانا اے۔ وچ اکو جیڈے ہان کڑے، کر کتن ول دھیان کڑے۔ فیر فرماندے نیں، توں سدا نہ پیکے رہنا اے، نہ پاس امبڑی دے بہنا اے۔ امبڑی ماں نوں آہندے نیں، یعنی توں ہر ویلے اپنی ماں دے کول تے نہیں بہہ رہنا۔ یعنی اک کڑی دی گل کر کے، اک سوانی دی گل کر کے لوکائی نوں مجاز دے پردے دے اندر حقیقت حال دس رہے نیں۔ یعنی عشق حقیقی دی گل کر رہے نیں اور اللہ تعالیٰ ول رجوع دی گل کر رہے نیں، رجوع الی اللہ دا درس دے رہے نیں۔ ہاں جی۔ فکر آخرت دا درس دے رہے نیں، کہہ رہے نیں توں سدا نہ پیکے رہنا اے، نہ پاس امڑی دے بہنا اے، با انت وچھوڑا سہنا اے، کر کتن ول دھیان کڑے، وس پے گئی سس ننان کڑے۔ ٹھیک ہے نا جی؟ گل ایہہ ہے کہ ساریاں علامتاں اوہ لوکائی دیاں ورت رہے نیں، سماج دیاں، وسیب دیاں، ساڈی پنجابی جیہڑی وسیب اوہدے چوں لے کے ورت رہے نیں۔ تے کہہ رہے نیں، اک ہی گل کر رہے نیں، کر کتن ول دھیان کڑے، کر کتن ول دھیان کڑے، یعنی ایہہ چرخہ ہے، ایہہ جسم ہے، ایہہ چرخہ ہے، ایہدے تے نیک عمل کر لو، ایہنوں کت لو۔ فیر اگے لکھدے نیں، کت لے نی کجھ کتا لے نی، ہن تانی تند انا لے نی، توں اپنا داج رنگا لے نی، توں تد ہوسیں پردھان کڑے۔ یعنی جے توں پردھان بننا ہے ایس دنیا دے اندر تے آخرت دے اندر، تے اوہدا اکو ہی طریقہ ہے کہ نیکی ول آ جاؤ۔ کہ پردھان بنن دا اکو ہی طریقہ ہے۔ دیکھو ہن ساریاں علامتاں کہندے نیں، کت لے نی کجھ کتا لے نی، ہن تانی تند انا لے نی، توں اپنا داج رنگا لے نی، توں تد ہوسیں پردھان کڑے، کر کتن ول دھیان کڑے، کر کتن ول دھیان کڑے۔ یعنی اکو ہی درس ہے کہ نیک عمل کر لو۔ فیر کہندے نیں، جد گھر بیگانے جاویں گی، مڑ وت نہ اوتھوں آویں گی، اوتھے جا کے پچھوں تاویں گی، یعنی مگروں پچھتاویں گی۔ تے کر کتن ول دھیان کڑے۔ تے فیر اگے اک حقیقت بیان کر رہے نیں کہ جیہڑا اللہ تعالیٰ نے فرمایا نا، لقد خلقنا الانسان فی احسن تقویم، قرآن پاک دی آیت ہے۔ تو کہندے نیں، چرخہ بنیا خاطر تیری، یعنی اللہ تعالیٰ نے انسان نوں تخلیق کیتا ہے، تے ایہہ جیہڑا چرخہ ہے، ایہہ جیہڑا جسم ہے، تیری خاطر بنیا ہے، ایہہ انسان۔ چرخہ بنیا خاطر تیری، کھیڈن دی کر حرص تھوریڑی، یعنی ایتھے کھیڈنا نہیں رہنا، یعنی اپنا وقت ضائع نہیں کرنا۔ کھیڈن توں مراد ایہہ وے فضول کماں چ اپنا ویلا ضائع نہیں کرنا۔ ہونا نہیں ہوں ہور وڈیری، مت کر کوئی اگیان کڑے، کر کتن ول دھیان کڑے۔ فیر فرماندے نیں، چرخہ تیرا رنگ رنگیلا، دیکھو نا، رنگ رنگیلا، یعنی اسی ایہنوں رنگ وی کیتے ہوئے نیں تہاڈے سامنے، چرخہ رنگ رنگیلا۔ ہاں جی، سوہنا لگ رہیا۔ چرخہ تیرا رنگ رنگیلا، ریس کریندا سب قبیلہ۔ یعنی توں ایسا چرخہ رنگا کہ سارا قبیلہ تیری ریس کرے۔ اوہنوں ایس طرح کت، نیک عمل کر کہ لوک مثال دین کہ ویکھو جی، ایہہ چنگا بندہ ہے، ایہہ چنگی بندی ہے، اوہدے عملاں ول ویکھو کنا چنگا بندہ ہے۔ چرخہ تیرا رنگ رنگیلا، ریس کریندا سب قبیلہ، چلدے چارے کر لے حیلہ، چلدے چارے کر لے حیلہ۔ ہو گھر دے وچ آبادان کڑے، کر کتن ول دھیان کڑے۔ اس چرخے دی قیمت بھاری، توں کی جانے قدر گواری، اچی نظر پھرے ہنکاری، وچ اپنے شان گمان کڑے۔ فیر فرماندے نیں، نت متی دیاں وللی نوں، اس بھولی کملی جھلی نوں، جد پوسی وقت اکلی نوں، تد ہا ہا کرسی جان کڑے۔ یعنی جدوں بندے نے مر جانا ہے تے قبر تے حشر دے اندر کی ہونا ہے؟ قبر دے اندر بندے نے کلیاں ہونا۔ جد پوسی وقت اکلی نوں، یعنی جدوں بندے نے کلیاں ہو جانا ہے تے اودوں وقت کسے نے کول نہیں ہونا، اس لئی اودوں کی ہونا ہے؟ کر کتن ول دھیان کڑے۔ جے چرخہ کتیا ہوئے گا، نیک عمل کیتے ہون گے، تے وت فیر اوتھے وی اوہ کم آ جان گے۔ فیر فرماندے نیں، میں تے مت دے رہیا واں تہانوں لوکائی نوں۔ فیر کہندے نیں، کر کتن ول دھیان کڑے، نت متی دیندی ماں دھیا، یعنی ماں اپنی دھی نوں مت دے رہی ہے، کیوں پھرنی ایویں آ دھیا، کہ ایویں اپنا وقت ضائع نہ کر، نی شرم حیا نہ گوا دھیا، توں کدی تاں سمجھ ندان کڑے، کر کتن ول دھیان کڑے، کہ اے ندان کڑی سمجھ جا۔ نت متی دیندی ماں دھیا، کیوں پھرنی اے ایویں آ دھیا، نی شرم حیا نہ گوا دھیا، توں کدی تاں سمجھ ندان کڑے، کر کتن ول دھیان کڑے۔ فیر فرماندے نیں، چرخہ مفت تیرے ہتھ آیا، پلیوں نہیں کجھ کھول گوایا، نہیں اوں قدر محنت دا پایا، جد ہویا کم آسان کڑے، کر کتن ول دھیان کڑے۔ یعنی اوہ دیکھو، ہر گل دے پچھے اوہناں the message کی ہے کہ توں سمجھ جا، توں سمجھ جا، ویلا لنگھدا جا رہیا ہے، ویلا لنگھدا جا رہیا ہے۔ تے چرخے دے اتے کجھ کت لے، نیک عمل کر لے۔ ورنہ اوہ فرماندے نیں، اک ٹائم آؤنا ہے، اوہناں دی اک کافی دا عنوان ہے، ڈھلک گئی چرخے دی ہتھی، کتیا مول نہ جاوے۔ کہ اک ٹائم آؤنا کہ بندے نے بڈھیاں ہو جانا ہے تے بڑھاپے دی جیہڑی محنت ہے نا، اوہ بڑی تکلیف دہ ہوندی اے۔ تے کم اوہی اے جیہڑا جوانی چ کر لیا جائے۔ ہاں، بالکل۔ ویلے سر کر لیا جائے۔ ویلے دی نماز تے کویلے دیاں ٹکراں۔ ویلے دی نماز تے کویلے دیاں ٹکراں۔ تے اوہ فرماندے نیں، ڈلک گئی چرخے دی ہتھی، کتیا مول نہ جاوے، کہ ہن ٹائم لنگھدا جا رہیا، بلکہ لنگھ گیا۔ چرخے دی جیہڑی ہتھی اوہ وی ڈھلک گئی اے۔ تکلے نوں ول پے پے جاندے، کون لوہار سداوے، تکلے دے ول کڈھ لوہارا، تندی ٹٹ ٹٹ جاوے۔ ایتھے لوہار دی علامت ایہہ وے کہ مستری آوے یا کوئی استاد آوے، کوئی چرخے نوں ٹھیک کرے۔ یعنی بندے دے اندر وی جو نقص آ جائے، اوہنوں استاد دی ضرورت اے، پیر مرشد دی ضرورت اے، جیہڑا رہنمائی کرے تے نیکی ول لیاوے۔ لو جی، اج دی اسی اپنی اس گل بات نوں، ایہدا نچوڑ ایہہ بیان کراں گے کہ سید بلھے شاہ ہوراں نے، جیہڑے کہ بیداری دے بہت وڈے مبلغ نیں، جاگن دا درس دیندے نیں، ایس دنیا دے اندر نیک عمل دا درس دے رہے نیں تاکہ ایس حیاتی نوں وی بہتر کیتا جائے تے اگلی حیاتی جیہڑی اوہ وی بہتر ہو جائے۔ اس لئی بار بار آہندے نیں، کر کتن ول دھیان کڑے، اور چرخے دی علامت نوں ورت رہے نیں۔ باقی صوفیاء نے وی اس علامت نوں ورتیا اے۔ اگلی بیٹھکاں دے وچ انشاءاللہ اسی اوتھے گل کراں گے۔ تے اج دی پنجابی بیٹھک دے وچ اساں نے جیہڑا گل بات کیتی آپ صاحب، اوہ ایہہ سی کہ بلھے شاہ صاحب نے اس علامت نوں کنج ورتیا۔ ہاں جی۔ تھاں تھاں ورتیا۔ مختصر جیہی گل کیتی اساں کہ چرخہ کی اے، ایہدی سماجی اہمیت اے، ایہدی معاشی اہمیت اے، جس دے نال سماج تے معاش جڑیا ہوئے تے لوک اس گل نوں ذرا چھیتی سمجھدے نیں، چھیتی پلے پے جاندی اے۔ ہاں جی۔ تے اوہناں فیر اس لئی سماج دی علامت نوں، وسیب دی علامت نوں، پنجاب دے وسیب دی علامت نوں لیا تے ایہدے ذریعے لوکاں نوں جاگن دا درس دتا۔ کر کتن ول دھیان کڑے، نیک عمل کر لے تے بچ جاؤ، کیونکہ اگلا ویلا بڑا ڈاہڈا اے، جدوں بندہ اکلا ہو جائے، قبر تے حشر دا جیہڑا منظر اے۔ ہاں جی۔ تے بابا جی بلھے شاہ نے فکر آخرت دا درس دتا اے، لیکن چرخے نوں ایز اے علامت ورتیا اے کہ اے بندے، اپنی عمر نوں اس طرح گوا نہ۔ تے ساڈی بڑی خوش بختی اے کہ ساڈی اج دی اس پنجابی جیہڑی بیٹھک اے، ایہدے وچ پنجابی دے بارے چ گل ہو رہی اے تے اوہ پاکستان کوک دی ایہہ کوشش اے یار اے کہ پنجابی نوں سکولاں، کالجاں تے دفتراں وچ لاگو کیتا جائے، کیونکہ پنجابی پنجاب دی تے ہے سب توں وڈی زبان، پاکستان دی وی سب توں وڈی زبان اے۔ پاکستان دی 80% آبادی پنجابی بولدی اے، چواں صوبیاں دے وچ پنجابی بولی جا رہی تے آزاد کشمیر دی وی سب توں وڈی زبان اے۔ تے سارے پنجابی جتھے جتھے رہ رہے نیں، اوہ ایہہ کلام نوں سمجھدے نیں۔ ایہدے نال نال جیہڑے پنجابی جنہاں دی اپنی مادری زبان نہیں وی، ایہہ صوفیاء دے کلام دا اعجاز اے کہ جتھے جتھے صوفی لوکاں دا کلام پڑھیا جاندا، لوک سندے نیں۔ ورلڈ وائیڈ نصرت فتح علی خان ہون، عابدہ پروین ہون، سب نے ایہہ پنجابی کلام پڑھیا سنیا جا رہیا اے۔ تے ساڈی خوش بختی اے کہ اج بہت وڈے پنجابی ایکٹیوسٹ چوہدری نیر علی گجر صاحب وی ساڈے نال موجود نیں تے جناب عاصم پنجابی صاحب وی نیں۔ تے آپ صاحب، تسی ایہنوں ایز اے میزبان ڈیل کر رہے او۔ تے لو جی، اسی جنی وی بھرویں گل ہو سکدی سی چرخے دے حوالے نال، مختصر جیہی جیہڑی ہو سکی اے۔ امید اے کہ ساڈی گل بات توں لوک مستفید ہون گے۔ بہت شکریہ جی ساریاں دا۔ خوش رہو، آباد رہو۔ السلام علیکم۔